بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ تھوڑا جہا آواز بڑھا دیو، میں اتنی زور نال نہیں بول سکتا بیٹا جی۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ ماشاءاللہ محمد سرور صاحب اس محفل نو اچھا انہاں دا ثواب واسطے محفل ہے۔ محمد الطاف، محمد شباز، مشتاق عبداللہ، ہر او بندہ جڑا حضور دے دین واسطے کم کردہ ہے، اللہ تعالیٰ اس نو اجر عطا فرمائے، اور حضور دے دین دا پہرا دین والے تمام ساتھیاں نو۔ بھئی تیرا ساؤنڈ نہیں چل رہا، صرف ایک ڈبہ چل دا پہ، دوجے کو نہیں چل دے صحیح۔ ہاں بس وہ آج کل پرے ہوندہ ہے کہ چونکہ رش بہت ہوندہ ہے، صحیح ساؤنڈ لب دے کوئی نہیں۔ میلاد دیاں بہت محفلیں ہوندیاں تو پھر وہ بچیاں جیڑا لب دے ہو لے ہوندے، میں تو اس تو ناراض نہیں ہوندہ، کوئی پھر چیزاں دا اندازہ سن خود بھی ہو جاندہ ہے۔ آج کل ساؤنڈ بالکل نہیں لب دا، آج کل ہی مولویاں دا ساؤنڈ بھی بیٹھا ہوندہ ہے بول بول کے۔ جہاد کو دن رات ہر وقت بولنا تو پھر اتنا بولیا بھی نہیں جاندہ۔ بہرحال اے اللہ دے دین دا کام ہے، لفظ تو اڈے کال پہنچنے چاہی دے، لہجہ نرم ہوئے یا گرم ہوئے، مقصد ہے کہ الفاظ تو اڈے تک پہنچ جا۔ تو جڑے بیلی حضور دے ذکر دی محفل سجاندے نے، اللہ تعالیٰ انہوں اس دا اجر عطا فرمائے۔ اس علاقے دے لوگ بڑے زرخیز ذہن دے مالک نے۔ سرگانے اپرانوال توڑے گماٹ گلوتر قبیلہ ہے، تھے سرگانہ قبیلہ آباد ہے۔ اے لوگ رسول اللہ دے دین دے بہت مخلص نے، اور انہ دے دل وچ رسول اللہ دے دین دی بہت محبت ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، ختم نبوت، ماشاءاللہ ماشاءاللہ، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد زندہ باد۔ تو تقریر کے شاہ صاحب بڑی کیتی ہے، طویل لمبی، اور شعر بھی پڑھے، نعتاں بھی پڑھیاں، واقعات بھی سنائے، میلاد شریف بھی پڑھیا۔ اللہ تعالیٰ تو انت انہاں دوہاں گھرانہ عمل دی توفیق دے۔ میرے بچے نے ایک چیز دا میرے اگے سوال لکھیا ہے، انہاں دا جواب عرض کر دینا۔ سب تو پہلے بندے نو اے فیصلہ کرنا چاہیے کہ میں سنی ہاں یا سنی نہیں۔ اگر او اہل سنت نہیں تو پھر او دے اتے سنیت دے عقیدے دا اطلاق نہیں ہوندہ۔
اب مثال دینا تو جیڑا بندہ پاکستان دا رہائشی نہیں، انڈیا دا رہائشی ہے، بھاویں مسلمان ہے، وہ کوئی جرم کرے تو وہ قانون پاکستان دا نہیں لگنا، انڈیا دا لگنا۔ اگر پاکستان نہیں ہے تو جرم کردہ ہے تو آکھے میرے تو انڈیا دا قانون لاؤ، تو انڈیا دا نہیں لگنا۔ پھر جو سرانا پاکستان ہے تو پاکستان دے تمام قوانین نو فالو کرے، مننے۔ جو بندہ آندہ ہے کہ میں اہل سنت ہاں، اس بندے نو پھر اہل سنت دے تمام مسلک نو قبول کرنا پونا ہے، جی میں کیتا ہے تساں کیتے ہے۔ تو جی کسی نے شوق بندہ ہے اے سنی تو دوزخ خل جاؤ نے، میں ہی ناندی بس تو لے کے دوجی تو بانا ہے تو لے جائے، لیکن وہ آکھے بس میں اسے بانا ہے تو نہ میرا ادھر لکھی لکھو، ہنج نہیں ہونا۔ ایک پاسا کرو جیڑا بھی کرنا ہے، ہون جیڑا سنی ہون میں مسئلہ دسنا ہے، دوجہ نے دسنا ہی نہیں۔ اگر وہ بیٹھا ہے بیٹھتے سبحان اللہ بیٹھا رہے، میں وہ کوئی لڑائی نہیں، سبحان اللہ وہ دی مہربانی ہے، چلو آ گیا، ہو سکتا ہے ان کو گل سمجھ آ جائے۔ لیکن جو آندہ ہے میں سنی ہاں، میں سنیاں دا عقیدہ ان پڑھ کے سنینا۔ اہل سنت دے عقیدے وچ پیر میر علی شاہ صاحب دی کتاب پڑھ لو، التصفیہ، آپ دی کتاب ہے میر علی شاہ اور دی التصفیہ ما بین سنی و شیعہ۔ شیعہ سنی دے درمیان برحق فیصلہ شاہ صاحب کیتا سی کہ سنی آم دے تو آم دے۔ لاہور والے سید علی داتا صاحب رحمۃ اللہ علیہ انہوں دی کتاب ہے کشف المعجوب۔ یارویں والے شاہ صاحب نے انہوں دی کتاب ہے غنیت الطالبین، سید عبدالقادر جیلانی یارویں والے انہوں دی کتاب ہے غنیت الطالبین۔ یہ جڑیاں دا میں نہ لیندہ پہ میرے کو ہیں کتاباں۔ اس تو بعد بہت بڑے ہندوستان دے عالم دین نے میر سید عبدالواحد بالگرامی، انہوں دی کتاب ہے سبع سنابل۔ آپ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ دے کتاب دا نام ہے مکتوبات شریف، جڑی انہوں دے مکتوبات نے، اور اعلیٰ حضرت دی کتاب ہے فتاوی رضویہ، بہار شریعت، فتاوی امجدیہ، فتاوی مفتی اعظم ہند، اور آپ عقائد دی دنیا وچ معتبر کتاب شرح عقائد نسوی، علامہ نسوی دی، شرح عقائد علامہ عبدالعزیز پرہاروی دی۔ اس تو بعد آپ پڑھو بہت معتبر کتاب ہے الیواقیت والجواہر، اے مولا علی دے بیٹے نے امام عبدالوہاب شارانی انہوں دی کتاب ہے، عقائد تے معتبر کتاب ہے، اس نے اٹھا کے پڑھ لو۔ آپ امام اعظم رحمت اللہ علیہ دی کتاب جو بہترین اور اہل سنت دے عقائد دی ترجمان ہے، فقہ اکبر، شرح فقہ اکبر پڑھ لو۔ اہل سنت دا متفقن علیہ عقیدہ ہے، ایک جنہی کتاباں دے میں نہ یاد ہے وہ میں تو اندر سے ہزاراں کتاباں سنیاں دیاں چے مسئلہ لکھا ہے کہ سنی ہون دی نشانی یہ وے لا نذکرہم الا بخیر۔ حضور دے ہر صحابی دا ذکر جدو سنی کرے اچھیاں لفظاں نال کرے، برے لفظ نال صحابی یاد نہ کرے تو سنی ہے، جیڑا کر لوے وہ سنی نہیں رہا۔ دیکھو ایک بندہ میاں بیوی ہے، وہ رل کے راندے نے، بچے پیدا کر دینے، وہ دی خدمت کر دی ہے، لفظ کو بولی دے،
तलाक वो बीवी बीवी होंदी नहीं रहिंदी वो सारे हकूक होंदे ख़त्म हो जाते हैं। जेड़ा बंदा हजूर दी आल पाक दी या असहाब पाक दी बेअदबी कर लवे जिमें मियाँ कोल बीवी नहीं रहिंदी उवें उहदे कोल सुन्नीयत नहीं रहिंदी वो सुन्नी नहीं रहिंदा। हाँ वो तौबा कर लवे किसी दरवेश दे कोल जाके आलिम कोल फ़कीर कोल और दोबारा वो उस अकीदे ते पुख्ता हो जाए तो नूर अला नूर हो जाए। लिहाजा किसी भी सहाबी रसूल दी बेअदबी ये सन सुनियां नहीं करनी चाहिए। असी बंदे निक्के हाँ गल्लां वड्डियां ने इक्को गल रखो बस भी बेअदबी नहीं करनी। वो वड्डे लोग ने उन्हां दे झगड़े अगर उन्हां दे मसाइल ने तो उन्हां जानने ते अल्लाह जानने सन उन्हां दे जज बनन दी लोड़ नहीं। मैं हैरान उन्ना भाईया सन थाने च बह के कोई बंदा बोलन नहीं दिंदा थानेदार को बह जाइए सन बंदा गल को नहीं करन देना। वो बंदे जज बने खलोंदे होंदे आल ते असहाब दे विचले सन खलो के बस असी फैसला तुहानू कर देने आ सच किहड़े पासे ते झूठ किहड़े कैसे। लिहाजा अब जो लोग अहले सुन्नत हैं हमारा मुआविया के बारे में क्या अकीदा होना चाहिए। कुछ लोग हज़रत अमीर मुआविया कहते हैं और कुछ लोग हज़रत अमीर मुआविया नहीं कहते। मैं तो हज़रत अमीर मुआविया कहता हूँ। सुभान अल्लाह। केड़ा मौलवी भाई मैं इंदा भी मैं जवाब दे देना मैं उनका भी वो एक तो मौलवी कोई नहीं बेचारा एवं कितने टुरदा फिरदा बन गया है। मैं अरज तुन कर देना हज़रत अमीर मुआविया विच जेड़े इन्हां सारियां ऐब नज़र आए न वो इमाम हसन नूं क्यों नज़र ना आए जिन्हां उन्हां दे हथ बैत करके उन्हां नूं तख्त दिता ते ताज भी दिता। जदों इमाम हसन उन्हां नाल सुलह कर लईए वो कैसे मुरीद ने जेड़े अपने पीरां दी सुलह तो भजे वधे न। ये सारे मसले की गल इत्थे मुक गई है। जे इमाम हसन उन्हां नाल सुलह कर लईए तो लड़ो ना तो जे सुलह कोई नहीं की तो लड़े रहो। असी इमाम हसन तो ज़्यादा मौला अली दे मुहिब नहीं और नाल निरी ये गल नहीं भाई इमाम हसन कलिया कीती है। इमाम हसन भी कीती है तो इमाम हुसैन भी कीती है। दोवां बिरावां कट्ठियां कीती ते बैठे आए तो हज़रत कैस बिन साद बिन उबादा ये भी कोल बैठे है। ये इमाम हसन दी फौज दे सिपा सालार है। इन्हां जदों बैत कर लई तो उन्होंने इमाम हुसैन लू वेख्या जदों इमाम हसन बैत की बैठे एक कमरे च आए। इमाम हसन बैत कर लई ये हुण रिजाले कशी च लिखिया है। रिजाले कशी सुनिया दी नहीं दूजियां दी किताब। उन्हें उदू वेख्या तो पूछा वा हुण मैं की मेरे वास्ते की हुक्म। इमाम हुसैन ने फरमाया कुम फबाइए फ़इन्नहु इमामी उठ के तू भी बैत कर ला। हसन सिर्फ मेरा बिरा नहीं मेरा इमाम भी है जो उस कर लिए थे असी मगर मैं इमाम हुसैन दे इस फरमान ते खलोता साईं फरमांदे जे इमाम हसन कर लईए तो साडा बिरा भी है तो साडा इमाम भी है। उन्हां दे दोहरे रिश्ते आए उन्हां दा बिरा भी आए तो इमाम भी आए तो एक रिश्ता तो तुहाडा ते मेरा भी है भाई इमाम तो साडे भी है। भाई हुण इहदे उत्ते फैसला कौन कौल की तुसीं रुका च लिखिया तो मैं पे गल दसना नहीं तो हलाई करी
ان ہلین دی ضرورت نہیں ہے، گلاں نہ کیتا کرو، چپ کر کے اپنا آخرت دی فکر کرو، قبر دی فکر کرو، تو آنے مسئلے سنن دی تے کرن دی لوڑ کیڑی پے گئی؟ تسی یہ دے چکی کڈنا ہے با کیڑا بندہ کیویں لڑیا تے مڑ کیویں جنگ ہوئی، تسی اپنا فکر کرو، باسی قبر جانا ہے تے دسنا کی ہے جدو پوچھنا نے من ربوں کا، من نبیوں کا، ماں دینوں کا، وہ گل یاد کر پیاریا، میں حلال کھانا یا حرام کھانا ہے دی فکر کر۔ شیطان دا نظام چل گیا ہے، عورتاں دے وچ موبائل ہتھاں دے آ گئے نے، ٹی وی ہر گھر وچ چل گیا ہے، فلماں پیاں چل دیاں نے، انہاں اُتے گل کرنی چاہیے با اے بے غیرتی ہے یا اے کرنا چاہیے با 1500 سال پہلا کی ہویا ہے؟ سننے والی گل سمجھنے والی ہے جے تواڈے سمجھے چ آ جائے۔ اچھا خیر، اگلی گل بھی میں دسنا، اے اتھے مکا چھڈیے با اے دے اُتے آپ نہ جھگڑا کیتا کرو، نہ سنیا کرو۔ اے جھگڑے سنیا کسے دے دل وچ صحابہ دے بارے برا خیال آ گیا، کسے دے دل وچ آل رسول دے بارے برا خیال آ گیا تو ایمان نو نقصان ہوئے گا۔ ادھے تے قرآن نے فیصلہ دیتا ہے تلک امت قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم۔ وہ لوگ گزر چکے جو انہاں کیتا انہاں دا اللہ انہاں کو گل کرے گا، جو تو کرنا ہے وہ دا سوال تیرے تے ہونا ہے، تو اپنی تیاری کر۔ تو پتر نہ جھگڑیاں ہیں فرقہ باریاں تھا نہ پویا کرو۔ مولویاں دا چورن وکدا نہیں تو فرقہ باریاں تڑا چورن بنا لیں دے۔ ہن اس مولوی اتھے گل کیتی ہے تے اج ایتھے بھی دی گل ہو نہیں گئی تو یہ اس تو ہی کر دین، بس ساڈی بھی کچھ مشہوری بنے۔ وہ مولوی ایک جڑا ہے نا وہ پڑھ کے تو کتاباں شتاباں ہوندے کول تو کوئی نہ ہوندی نا گل، کوئی نہ ہوندی ہوے، اس آکھیا کہاں حلال ہے، وہ بندے بھجے، وہ نائدلے بندے مولوی نے لیا، ایدن نے لیا، بس ساڈا مولوی آندا ہے کہاں حلال ہے، وہ پوری تحصیل وچ گل بہل گئی۔ مولوی کٹھے ہوئے، وہ نہ آکھیا مولوی تو کیویں آنا ہے کہاں حلال ہے، اس آکھیا تسی کیویں آندے ہو، اس آکھیا اسی تے آنے حرام ہے، تو اس آکھیا ایویں ہو سی، وہ تے انہاں آکھیا ایڈا روڑا کیوں پائی، اس آکھیا روڑا اونج پوندا نہ پیا، میں آکھیا کوئی ساڈی بھی گل وچ ہوے گی۔ لے ہن او گل تا اس مولوی دی بھی وچ ہو گئی تو اے اصل وچ باجی اے چاہندے نے بکو ساڈا بھی گل ہو جائے۔ اوے بہ جا، اے خدا دا نا ہی تو بھی بہ جا، تو کڈا کرمانا ہے، اے بہ جا، میں تیری مان گیا، تو بھی بڑا عالم۔ لے اور ہن مان گیا بتوالم سرگانیاں برگی چاہ پوری ورلڈ چو نہیں لبھی پاجی ایتھوں دودھ ٹردا ہے، اوتھے ساڈے کول شہراں جاندیاں پتہ نہیں وہ دے نال کی ہو جاندا، وہ دی جڑی وہ چاہ بنے دے سن پتہ ہی نہیں لگدا ہے چاہ ہے کی۔ ایتھے تواڈے کول آ کے چاہ پی لوی سن ہفتہ پورا نشہ رہندا ہے، یار کدے سرگانیاں چاہ پوائی، یقین کرو۔ دریا دے کنارے دا جناب دودھ دندا ہے خالص مجھی دا، دو چیزاں نال ہی مجھ بندی ہے، چرائی نال تے ترائی نال۔ جٹ دس دے با ایک چرائی دوجا ترائی، تواڈے کول ترائی بھی ہے دریا تے رہندے ہو تے چرائی بھی، ہن مجھی دا دودھ تواڈا ہونا ہے، جڑا ساڈے کول وہ کیڑا دودھ دے وہ مولویاں ورگا ہی ہو گیا ہے، رلے آڑا جی ہاں نا خالص، جی میں مولوی نا خالص نے اے میں ساڈے کول دودھ بھی رلے آڑا سائیں مرا ہو گیا، کوئی سمجھ نہیں لگتی۔ اگر انسان میں برا خیال آ جائے وہ توبہ بھی کرے، مگر وہ خیال اس کے ذہن میں بار بار آتا ہے، تفصیل سے بتائیے، خیال تے فتوہ نہیں ہوتا، ٹھیک ہے؟ اگر کسی انسان نو زنا دا خیال ہوتا ہے تو او دے نال ہوندا زنا دا گناہ نہیں ہوندا، وہ ارادہ کر لوے زنا دا مڑ بھی گناہ نہیں ہویا، کرنا نہیں چاہیے ارادہ، نہ خیال ہونا چاہیے، لیکن یہ ہوندا رہے تو گناہ جدو اس کرنا ہے ادو ہونا ہے۔ یہ دا طریقہ اور کھلیا ہے وے بھائی صاحب کہ جدو خیال وچ آپ دے خیال وچ گناہ آوے،
آپ درود پڑھیا کرو تاکہ خیال حضور ران آپ درود پڑھیا کرو تاکہ درود خیال روے تے حضور خیال ران ساڈا خیال دو نمبران جائی نا اگر گناہ ہو جائے کسے کوڑوں تو پھر بھی توبہ کر لے کسی اللہ دے ولی دے ہاتھ تے جا کے بیعت کرے اور توبہ کر لے اور اگو اس گل تے کھڑا رہے کرے آئے ولی دے ہاتھ تے چور دے ہاتھ تے نہ کر لیا وہ تو اڈے تو بھی آگاں ہوئے سود دینے والا اور مجبور شخص سود پر کوئی چیز لیتا ہے کیا دونوں جہنمی ہیں تو جواب سود دینا تے لینا دو میں گناہ نے آپ مسئلہ سمجھ لینا حضور دی حدیث ہے کہ سود اللہ نال جنگ ہے اور او دے رسول نال اے اللہ دا قرآن آیا ٹھیک ہے جیڑا بندہ سود لیندا ہے وہ اللہ تو دے رسول نال جنگ کردا ہے ہونے اگو تواڈی مرضی ہے بس تساں جنگ کرنی ہے یا نہیں کرنی جننے جو گے اونا کام کرنا چاہیے حضور نے فرمایا سود دے 70 گناہ نے جھوٹ بولو گے تو گناہ ہے شراب پیو گے تو گناہ ہے سود دے ایک گناہ نہیں ہوندا 70 ہوندے نے تے جیڑا ساریاں تو ہیٹھ لائے وہ ماں نال زنا کرن دے برابر ہے ہون آ گیا بکیا لین والے تے دین والے دوویں گناہگار نے دوویں گناہگار ایک صورت ہے جتھے چو بندہ شاید بچ جائے کہ اگر کوئی بندہ بھوکا مردہ پیا اور دے کوڑ اور کوئی واہ نہیں تو او کسے جگہ تو سود لے کے تے اپنی زندگی بچائندہ ہے تو اس بندے دا مسئلہ ہو رہا ہے مطلب وہ سود نہیں لیندہ تو مردہ ہے مجبور ہو گیا ہے تو مجبور آدمی اگر سود لے لیندہ ہے تو اس بندے نے آپ کو پتہ ہوندہ ہے میں مجبور آیا ہوں ٹی وی لے ہونا تو مجبوری کوئی نہیں اور میں ٹی وی لے ہونا تو بڑی مجبوری ہے وہ مجبوری نہیں میں سکوٹر لینا تو مجبوری ہے بھائی تو پیدل ٹر جا یہ تو مجبوری کوئی نہیں لہذا سود دوویں گھر گناہگار نے اور ایڈا مجبور بندہ میں نہیں اپنی زندگی چ ویکھیا جیڑا ایڈا مجبور ہوئے ہوندے تو کسے مسلمان نو انجی طرح سا آ جاندہ ہے بین روٹی دے چھڑ لہذا بھائی جی نہ لینی ہے جی نہ ہون میں آنا میرا کما دے اور میں کھاد پینا ہے میں مجبور ہوں نہیں یہ مجبوری کوئی نہیں بندے کو 50 کلہ زمین ہے تو آندہ میں مجبور ہوں تو مجبور ہے تو بھی 5 کلے ویچ چھڑ یہ کڑی مجبوری ہے پھر میں دے تو خود عمل کیتا ہے میں ایڈا وڈا زمیندار کوئی نہیں میں نے پیسے لوڑ پہ میں 2 کنالی زمین بیچ تو پرابلم ویچ چھڑی کوئی مسئلہ نہیں یہ زمینہ ہوندیاں کے ساتھ پیسے ہوئے تو لے لئی نہ ہوئے تو ویچ چھڑی مڑ آگئے تو مڑ لے لیں لیکن سود نہ لو قبر جانا ہے اللہ کے جواب دے ہونا ہے آجے اصل دین آجڑے تُسی مسئلے نے سڑو ہوئے رہن دے ہوئے دین اینا تے بے کے ڈسکس کیتا کرو آوہ سود دے بارے مولوی کی آندہ رشوت دے بارے مولوی کی آندہ حرام خوری دے بارے مولوی مسئلہ کی کردہ تکری اینا گلنا تے بے کے بیٹھ کھینچ ڈسکس کریا کرو گالے پیاریاں ہو مسئلہ ہے کہ بندہ پوچھ دے رہو تو میں 10 داران نہ دوجے 10 سونا 10 سونا کام میرے کو ران دیو پوچھنا لا تو اڈے کو ران کرنا تھے جڑا جڑا پوچھنا ہے پوچھ دیوروں دے تو جتنا کو جاؤں ہے سود ہے آڑت سود نہیں اگر کوئی بندہ سود تو بغیر آڑت کرنا چاہے
تو سود آڑت نہیں. آپ اگر کوئی بندہ 200 دی کھاد دی بوری خرید ہے 6 مہینے دے کارے تے 600 دی ویچ چھڑدا ہے تو جائز ہے. ٹھیک ہے او دا گناہ نہیں. غلطی کتھے؟ غلطی ہے کھاد چا دیندے نے تو اندے تے بھی پیسے لا لیں گے وہ تو جائز ہو گئے. موڑو نہ دن با تو کنک کون سان دینی ہوں اسی کنک دی آڑت منے کٹنی اور تو اپنی کھاد دے پیسے جو ماما لے لین ہوں کنک دے نال کس دے کٹنا ہے. اے ظلم کر دینے اور استحصال کر دین غریب موڑ او دے نال کٹ دین موڑ اون دے پیسے کھلاری رکھ دین تے اگا اپنی منجی چھڑ دے ران دین تو موڑو چوڑ ویچ دین تو موڑ اٹھ کے اون دین دین. اے تریرا ظلم کر دین موڑو نہ دا ٹیکس کر دین. تو اے ظلم کر دینے اور ظالم نو ظلم دی اللہ سزا دے وے دا. ایسے آڑتیاں کول نہیں جانا چاہیے دا. آڑتیاں چاہیے دا ایمانداری نال کام کرنا. ایک جنس تو ایک باری منافع لین. اگر کوئی آڑتی تو انو کھاد دیندے اور تسی ان 6 مہینے بعد پیسے نہیں دیندے اس تو انو 1200 روپے دی بوری دیتی سی جبکہ بوری دی قیمت 80,000 اس دیتی سی 1200 وہ 1200 اندہ 200 اتلا جائز ہے وہ لے سکتا ہے. لیکن اگلے 6 مہینے اگر پیسے نہیں دی پہ تو اسا کہا میں انہاں دی مڑ کھاد بنانی ہے تو اتے مڑ پیسے لینے وہ غلط ہے. انہیں جائز ہے اور سود دے زمرے چاہے کیونکہ بزنس ہے وعدہ بھی آندا ہے گھاٹا بھی آندا ہے. تو جیڑا آکھیا میں صرف منافع لینا ہے وہ مڑکی میں دا کاروبار کی تھی بیٹھے اور بھائی بس ہے. انہاں کی مطلب انہاں دے سود تا کوئی نہیں. بھائی جن دے نال نئے لگنی ہوں دی موج ہے کوئی گورنمنٹ چنگا کام کر دی ہے تو لے لو وہ دا تو کوئی نقص نہیں. دے چھڑیا ہے پیشاں بس پھر ٹھیک بیٹا وہ تو جائز ہے. گورنمنٹ ساڑی یہ پیسہ بھی گورنمنٹ کو اپنا کوئی نہیں اپنے چو نہ روپیہ بھی سان کدی نہیں دیتا وہ ساڑا ہی کٹھا کر دینے وہ کٹھا کر کے بچو اپنے پولیسیاں نال دین دین کر دینے کوئی وہ جو ڈھی جائے تو لینے چہرج اتر نہیں ہے لے سکتے ہو. میں سب تو زیادہ آپ نو یہ آکھاں گا کہ اے جڑے فرقیاں دے رولے نا انہاں تو پیچھے روے. ایک گل مان لو یا کو سی سنی نہیں تے یا کو اسی سنی ہاں پتر جدو تسی سنی ہو تے مڑ کام سنیاں آڑے کرو. اے جڑے مولوی مسئلے انج دے کرتے نا وہ صرف دکان چمکائن آستے کر دے نہیں تے کی لوڑ انہاں مسئلے دی. چپ کر کے اللہ دا دین سادہ جا دسیا کرو بندیاں داڑھی رکھو ہے نماز پڑھو ہے اچھے کام کرو ہے حضور دی ذات نال عشق کرو حضور دی آل نال محبت کرو صحابہ دا ادب کرو. مسئلہ تے یہ دسنا چاہیے. جان بوجھ کے مکھی یار اتھے بانا ہے جتھے زخم مکھی دی عادت ہوں دی نا وہ پورے جسے تے نہیں باندھی سائیں برس اتھے باندھی ہے جتھے زخم. ایک کچھ بندیاں دی عادت ہوں دی ہے وہ نہ تقریر کر دیاں کوئی نہ کوئی ایسی گال کرنی ہے پیچھے ساڑی گال ہوں دی رہے. اللہ تعالیٰ ایسی سوچ تو بچائے. بھائیا بندے مرنا بھی ہیں تے مولویاں بھی مرنا ہے تے جی میں تسی پیان دے ہو نا اسی سود دا حساب دینا ہے مولویاں انہاں مسئلے دا جواب دینا ہے انہاں دی امت نو کی لوڑ آئی جڑے تو روز چھیڑنا ہے اکوڑے آئی دیا کھڑا ہو سامنے. جدو کسے میرے نبی دی امت نو انہاں مسئلے دی ضرورت کوئی نہیں. سادے لوگ نے دین نال محبت کرن والے نے انہاں نے کیوں ذہنی طور تے خراب کر دے ہوئی ہو جو مسئلے کر کے انہاں مولویاں نے بھی پٹھا ٹنگنا نہیں. جیڑے فرقے دا بھی ہے جیڑا فرقہ واریت کردہ ہے ان پٹھیاں ٹنگنا چاہیے. تو ان میں آنا ہی ہو جن صدیہ نہ کرو تے انہاں سنیا نہ کرو انہاں بالکل نہ ختم تے بان دیتا نہ انہاں اگر وہ سیدھی گال کر تو فرقیاں نہ لیندہ کیوں. ہر بندہ اتھے بھائی پاٹے کھائیں مولوی انجی نہیں مان ہندہ تے مڑ 20 بیکرا پھاد لے ایک ہوئے کریلا دو جا چاڑ نعمتے جائے تو دے مٹھاس کی تو ہونی
گل دی سمجھ آئی ہے کوئی نہ اے حساب ہے بھائی انہاں دا میں تے توانے سبق ہن پڑھا سکنا وہ نہیں مندے ایو جہاں مولویاں تقریر نہ کرن دیتا کرو انہاں کو سنیا نہ کرو انہاں کہ کرو بھائی سان محبت عشق دی گل سنا مہربانی کر مولوی فرقیاں والیاں گلاں سان نہ سنا اسی جتھے لگے ہاں نا سان لگیاں رہن دے تے جدے کسے دا دل اودے جائے اپنا پھڑک دے رہا گل دی سمجھ آئی کوئی نہ پتر آ چیز ہے اے دے اتے عمل کریا کرو اسی اہل سنت ہاں میں اہل سنت ہاں میں اپنے بیلیاں بھی آنا با اہل سنت رہو حضور دا میلاد کرایا کرو حضور نال محبت کیتا کرو جس لئے ٹائم لگے اپنے پیر خانیات جاوے کرو پیران اللہ دیا ولیاں کو علماء جتھے عالم کو چنگا عالم آوے اے بیچارے مولوی کی اے ہن میں کی آکھاں چھڈو پراں مڑ تو ساکھنے میلاد آئی تے ساری مولویاں تے پڑھ چھڈی ہے چھڈو پراں انہاں بیچاریاں کی وے انہاں شدیاں کی دین دسنا ہے بس انہیں جو گئی نے چٹکلے چھوڑے تھے وہ کی چھڑو حضور سرکار دا دین سمجھو اور حضور دے دین تے عمل کرو تیرے تے میرے پاک نبی سرکار دا میلاد ہویا میرے حضور دنیا تے آئے نے اللہ دا قرآن فرماتا یا ایوہ النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا مل کے ذرا پیار نال کہہ لو چل چڑھے آیا مینا دے لال چل چڑھے آیا مینا دے لال مک گئیاں دنیا تو راتا آلیاں مک گئیاں دنیا تو راتا نور مکھڑا نال زلفاں کالیاں ہو گئیاں قربان ویکھن ایتھے ہن میلاد دی گل سمجھنا جدو تیرے تے میرے نبی دنیا تے جلوہ گر ہوئے نا 6 دن سرکار دی زہری عمر ہو گئی کتنی 6 دن اے حضور دی دائی حضرت حلیمہ آئے تے حضور نے انہوں نے حضور نو چایا تے اپنے سینے نہ لایا ٹھیک ہے سینے نہ لا کے دودھ پیایا تے مڑ دوجے پاس سے کیتا تے حضور نے دوجے پاس سے دا دودھ نہ پیتا جنی دیر حضور حضرت حلیمہ دا دودھ پیندے رہے نے انی دیر تک حضور نے دوجے پاس سے دا دودھ نہیں پیتا او دی وجہ ایسی کہ میرے پاک نبی دے حضرت حلیمہ دے کو اور بھی پتر آئے جڑے حضور دے رضائی بھائی آئے حضور اپنی ماں دی گودچ بھی اپنے بھائیاں دے حصے دا حق نہیں کھادا پایا بندہ ہوئے جڑا کسے دا حق نہ کھاوے حضور سرکار دی میلاد تے حضور دی سیرت ہے تھانے عدالتاں بندیاں دیاں کیساں نال بھرے پہنوے تو ان کوئی نہیں گھر بیٹھیاں پتہ ہوندا با اسی زمین واہ لئیے تے ساڈی نہیں غلط فہمی تو ہوئے تو گھرے چ بہ کے بھی براواں چ بہ کے نکل جاندی لیکن ساڈا پتہ ہے کی چکر ہے ساڈا چکر ہے جس ویلے برا بوئے وانڈ لیندن نہ تے دوجے دی کمان چنگا ہوئے تے اسی آنے اسی مڑ ونڈڑی ہن کی ہوئی ہو سکے اون دل چنگی ٹر گئی تین سمجھ نہیں رلی پا گل زمین دی نہیں گل بندے دیاں مقدراں تے نیتاں دی ہوندی ہے تو ان بیڑی چ دتی تے مڑ اودے چنگی ہو پونی
کیونکہ یہ زمین دا کمال نہیں ہوندا، بندے دی نیت تے اللہ دے فضل دا کمال ہوندا ہے، زمیناں وچ نہیں گل ہوندی۔ جدو نیت صاف ہو جائے ادو مالک مہربانی کر دے، ادو بھیڑی بھوئیں بھی چنگی فصل کر چھڑ دے۔ تے جدو نیت صاف نہ ہوئے پائیا مڑ باویں 4 واری براواں نال ہر سال ونڈدا رہو، تیری کونوں چنگی ہونی۔ یہ رمض نہیں بندے سمجھ سکتے۔ اللہ اکبر، اے اصل کمال ہے۔ عزیزان من، میرے نبی نے اپنے براواں دا حق کھان تو منع فرمایا ہے۔ بھائی اور عزیزو، اس فقیر دے جملے تے بات یاد کر لینا۔ درویش کامل میاں محمد بخش فرما دے لیں، بے قدراں دی یاری نالوں تے سنگ چوڑے دا چنگا، حرام دا گوشت کھاون نالوں۔ بلی ایتھے رکھ چھڑو، ہو گئے، اللہ آپ نو برکت دے، رکھ دے، ہو گئے، بس میں راضی ہو گیا، آپ بیٹھ جاؤ، بندے نے گل سنو، آپ بھی سنو، اللہ تن برکت دے۔ بے قدراں دی یاری نالوں تے سنگ چوڑے دا چنگا، حرام دا گوشت کھاون نالوں تے ساگ سروں دا۔ پتر حرام نہ کھا کے قبر جائیں، قبر چاک بڑھنی، پچھلے آستے چھڑ جانا، با اے پچھو موجاں لین، انہاں حلال کھواؤ پڑھاؤ، جیڑی بوئیں بانڈا انہیں اپنا قابو کرن، حرام کٹھا کر کے پچھلے دے جانگے، وہ تے ٹھٹ لیندے راسن، تے جیڑا اسی پھدیاں ہونا ہے قبر چوندہ جواب کہیں دینا۔ سرگانا صاحب گلاں صرف میں منہ نال نہیں کردا، میں کچھ عمل دی کوشش کرنا۔ میں اپنے پتران با کے آکھیا ہے، تواڈا دل ہوئے نا بابا ساڈا پیر ہے، بڑا تین دی بڑی پیری مریدی ہے تے بڑیاں تقریراں کردا ہے تے ساڈے واسطے جائیداد چھڈنی، میں ٹکا نہیں چھڈنا، ایک ٹکا بھی تواں میرے کولوں نہیں ملنا۔ اپنی کمائی کرو، کی دین پڑھو، دین پڑھو، حضور دے دین دے نوکر ہو جاؤ۔ ایڈی وڈی گورنمنٹ دی نوکری لگ گئی ہوئے تو تواں روٹی چنگی لبدی رہنا۔ گل دی سمجھ نہیں آئی تواں؟ حضور دی گورنمنٹ تو وڈی کوئی گورنمنٹ کائنات ہے تو میں نہ اس گورنمنٹ نوکری لگ جسے، چنگا پڑھ لو، دین پڑھ لو، نوکری لگ جسے تو موجاں لگیاں رہے سے، سگنے دودھ دی چاہ سرگانے تو اندین تے جے تسا دین دی نوکری چھڑ دیتی تے تواڈا دل ہوئے بابا بینک بھر کے ٹر جا سی تو پیچھے بہ کے ٹھاٹھ لواں گے، اے نہیں جے ہونا۔ کیوں؟ میں جدو قبر جانا انہاں میرے تو نہیں پوچھنا گل کر پیچھا کی چھڑی، تو میں آکھا میں سنیا کو مال کٹھا کر کے تو پیچھا پتران دے آیا تو میں حساب دینا، میں حساب کو نہیں دینا تواڈے مال دا، میں سارا مال اللہ دے راہ تے لا کے مرنا۔ خبردار میرے کو مال دی امید نہ رکھے، ہاں پڑھ لو، جتنا خرچہ تواڈی پڑھائی تے ہوئے میں کر سا، مگر تواں بینک بیلنس بنا کے نہ دے سا۔ توجہ ہے؟ نال انہوں نے ایک وصیت کیتی ہے، سرگانیوں فقیری ہے ساڈی ساریاں تو وڈی، بجے تو جنازہ رکھنا ہے نا میرا، بندیاں بڑیاں آیا ہونا ہے، تیرے سارے مریداں ملنگاں سننا ہے، پیر ساڈا ٹر گیا تو نہ سارے آنا نہیں، جنازہ رکھ کے سپیکر لا کے تو پہنا اعلان کرنا ہے میرے ابے دے پیسے کتنے، پلاٹ دنیا تے کتنے، بینکاں کنے پیسے ابا چھڑ گیا، تو مریدان پہ آنا جے پیسے ہون تو بینک بیلنس ہوئے تو تسی اس تو بعد اپنا پیر اور بنانا ہے، تسی سمجھنا ہے 2 نمبر سے، تو جے مال کوئی نہ ہویا، پیسہ کوئی نہ ہویا، کدے مسجد بنی ہوئی، کدے درس بنیا ہویا، تو مڑ تسی پکے رویا ہے، تو بندہ گال ٹھیک کردا سی، سمجھ آئی کہ نہ آئی؟ تو بھائی ایسا تے دنیا نے یہ سمجھے ہے بھائی ایس کھاتے دیئے، سرگانہ صاحب کھاندے بھی بادشاہ مارا، راندے بھی بادشاہ مارا، نوکر بادشاہ مار دیا،
جوڑن والی چکر ساڈے کول کوئی نہیں. کھانا بھی بادشاہ مار، پینا بھی بادشاہ مار تے رہنا بھی بادشاہ مار، مگر جوڑ جڑا ساڈے کول کوئی نہیں. سارا دین تے لین. اس دنیا دی اوقات کی ہے جڑی سن لین تو لائے. دنیا دی کی اوقات ہے جڑی درویش نو لین تو لا جائے. 25 سال ہو گئے تقریر کر دیا، کوئی مائی دا لال انگل کھڑی کرے میرے تو پیسے منگے گی. تسی فرق ہی نہیں سمجھیا. انہاں کی تو دین دسنا ہے جڑے آندے پہنا سن پیسے گلاؤ تے اسی آ کے پڑھنے ہاں. انہاں دین دسنا وہ وپاری نے. دین درویش تو لبھو. فقیرو میرے بچوں تسی بڑے سن پیارے ہو. اس وجہ اس پیار دیئے کہ تسی ایس جنگل اچ بھی حضور دے دین نو اجے تک پھد کے بیٹھے ہو. جیڑا 15ویں صدی اچ ایس دور اچ بندہ آجے سنی ہے تے حضور نال عشق کردا ہے، میں اس بندے تو قربان ہاں. تہاڈی کیا بات ہے. تہن اللہ اجر دے وے اور تہن اللہ برکت دے وے. سمجھ آ گئی کہ نہ آ گئی؟ اللہ تعالیٰ تواڈے تے بہت راضی ہے اور اللہ تواڈے تے بڑے کرم فرمائے نے. اے دنیا داری دی مثال اس تو اندیندا بیاں بھائی اکٹھ کرنا تے جوڑ جامع کرنا ایڈا کام کوئی نہ. کھانا بندے ان نہیں ہوندا جتنا پیٹ لگا ہے. اتلا ہے میں دماغ دا سوچی تے حلال دا کٹھا ہو جائے نا ڈھیر سارا تے سبحان اللہ. حرام یہ نہیں جوڑنا، 2 نمبری نہیں کرنی. سلطان العارفین سلطان باو رحمت اللہ علیہ فرما دینے پڑھ عالم فاضل ہویا تے بھی طالب ہویا زردہ ہو دو جگ دی یہ دولت لبے اے ظالم نفسنا مردہ ہو باج فقیراں کسے نہیں ماریا ظالم چور اندر دا ہو پتر نماز پڑھیا ہے کسے دا حق نہ کھاویا ہے میں گارنٹی نہ لکھ کے دینا اللہ تو ان جنت دے گا. جیڑا بندہ حرام نہ کھاوے اللہ تعالیٰ ان گناہ کرن ہی نہیں دینا. اے جدو حرام اندر جاندہ ہے سائیں ہویا فطور پیدا کرتا ہے اتلا دیندہ ہے بندے نظروں حرام جوندہ اندر گیا. سمجھ آئی کوئی؟ حرام کھایا اندے چو جڑا خون بنیا ہو بھی حرام اس خونی چو جڑا گوشت بنیا ہو گوشت بھی حرام ہڈیاں بنیا ہڈیاں حرام اگو انہی چو جڑا خیال پیدا ہویا وہ خیال بھی حرام. سب تو پیڑا تے بنیادی کام جڑا درویش نو کرنا چاہی دے یا مسلمان نو کرنا چاہی دے وہ اپنی روٹی پاک کرے. اگاں آپ پہ شاخاں پھیل دیا جانی اگاں آپ پہ کام سیدھا ہوتا جائے. لہذا سب تو پہلا اپنی روٹی تے توڑے تے ذمہ داراں تے اللہ دا فضل ہی بڑا ہے. تساں تے دکے نال لے ہونا ہے نہیں تے دوان اللہ دین دے حلال دے. تسی دکے نال وچ نہ لڑاؤ آپ تے توڑے حال گنجائش کوئی نہیں حرام ہون دی. توان اللہ فضل ہی ایڈا کیتا ہے توان اللہ وہ کام دیتا ہے جیڑا توڑا تے مالک دا ہے تسی جو پڑھے ہو منجی ٹونگ کے آ جاندے ہو تو وہ وڈی کر چھڑ دا ہے اتے منجی لا چھڑ دا ہے تے توڑا تو دا معاملہ ہے ویچ بندے حرام آلے کیوں رلین دے. تھوڑا کھا لو تے پاک کھا لو. حضور دا ملاد کرایا کرو فرقہ باریت تو بچو حضور نال محبت حضور دیال نال پیار صحابہ نال اتھے رہو. لنگر پکایا سائیں دا تے لنگر ونڈیا جیڑے 4 دے آڑے مر گئے تے قبر رکھ سن سائیں سے آن لے سن ساڑا نوکرہ الحمدللہ.